اللہ سونیا اپنی لذات راضی رہنے کی توفیق عطا فرما اللہ اپنی بارگاہ کے اندر پانچ وقت چکن کی توفیق عطا فرما حضرات محترم مسلمان ایمان والا اور کامل ایمان والا سچا مسلمان ہوئے کہ جڑا کلمہ پڑھن تو بعد اسلام حاصل کرن تو بعد میرے پیغمبر کائنات امام کائنات امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ادب احترام آپ کی شریعت پہ عمل سب سے زیادہ مسلمان ایمان والا نیکوکار چنگا ہوئے کہ جڑا ساری کائنات نالوں بعد رب تو بعد احترام کرے تے محمد رسول اللہ میرے نبی دا ادب کرے میرے نبی دی شریعت دا ادب کرے میرے نبی دی سنت دا ادب کرے میرے نبی علیہ السلام دے قول فعل دا ادب احترام کرے تے دلوں کے کرے اے نہیں نہیں وہ کدی بھی کامل ایمان والا نہیں ہو سکتا اج جیڑی گل سانو چنگی لگے ساڈے دل نوں چنگی لگے او دل ساڈے واسطے او گل ساڈے دی شریعت بن جائے تے جیڑی رسول اللہ دی بات ساڈا دل منن نوں نہ کرے اسی او چل اسی او دے تے عمل نہ کرے اے شریعت مصطفیٰ دی بات اے ادب مصطفیٰ نہیں اے احترام مصطفیٰ نہیں اے محبت مصطفیٰ نہیں اے بغاوت ہو سکتی پیار نہیں ہو سکتی اور کتنی عظیم ذات ہے جناب محمد رسول اللہ کتنی عظیم ذات ہے میرے امام الانبیاء دی کہ اللہ دی ذات بھی میرے نبی پاک علیہ السلام دا احترام دا اور اللہ نے تو انو یا بینو نہیں صحابہ کی جماعت بدر کے اندر لڑنے والے احد کے اندر لڑنے والے نبی نال نماز پڑھنے والے نبی نال دیدار کرنے والے نبی کے ہتھے بیعت کرنے والے سارے صحابہ نے بھی اللہ نے فرمایا اے میرے نبی دے صحابیو میرے نبی دے اشارے تے جان کو بات کرنے والے ہو میری توحید بھی نذرانہ پیش کرنے والے ہو جنی دیر میرے نبی نال پیار تے احترام میرے نبی دا نہیں کرو گے میں رب بھی تمہوں جنت دے اس بات کو پتہ کہ جنت اگر ملنی ہے تے رسول اللہ دے ادب چ ملنی ہے جنت اگر ملنی ہے تے نبی پاک علیہ السلام دے احترام دے اندر ملنی ہے اے نہیں کہ جڑی گل دل نوں چنگی لگی مان لی اللہ رب العالمین نے بڑے سونے انداز دے اندر سورۃ حجرات دے اندر تینوں تینوں نے سمجھایا ہے کہ ایمان والے آ بندہ بن جا اگر تینوں کلمہ پڑھنا نصیب ہو گیا نا تے خوش قسمت ہے نبی پاک علیہ السلام نے گلاں نوں منیا جویں نبی پاک نے حکم دتا اویں گل کریا کر جو طریقہ رسول اللہ نے دسیا اس طریقے تے عمل کریا تے نبی پاک دا احترام کریا کر اور ذرا غور کرنا اللہ نے کتنے سونے کتنا ضروری ہے نبی پاک دا ادب کہ رب نے قران دے اندر بیان فرمایا کی فرمایا آو مسلمانو ذرا غور کرنا اللہ رب العالمین نے فرمایا یا نعرے بھی لائی جا رہے ہیں نا نا میرے ویرا اگر تو ایمان والا
ہے اگر نبی نال پیار کرنے والا بننا جانا ہے اگر نبی دے نال سچے دلوں محبت کرنے والا ہے کہ نبی دا احترام کر جویں میرے امام الانبیاء دے صحابہ نے کیتا ہے اللہ دا قرآن اللہ رب العالمین نے پیغام دتا فرمایا یقیناً اسی جنت دے اندر جا بھی نہیں سکدے
اگر صحابہ دی سیرت سے عمل نہیں کرو صحابہ علیہ الرضوان اج مسلمان مسلمان دی گواہی دے ایک مسلمان دے امام دی گواہی بھی نہ مسلمان نہیں دیندا او میرے نبی دے صحابہ انہاں نے اینا نبی دا ادب تے احترام کیتا مسلمان تے مسلمان کافر دی گواہی دے کافراں گواہی دتیاں کنا جنہاں نے ایمان قبول نہیں جنہاں نے کلمہ بھی نہیں پڑھیا آؤ ذرا ایک واقعہ تہاڈے سامنے پیش کردا جاواں کہ میرے نبی پاک علیہ السلام دا احترام صحابہ کرام نے کیویں کیتا حضرت عروہ بن صفی سارے سنو رضی اللہ تعالی اسلام قبول نہیں کیتا نبی پاک علیہ السلام رلو حدیبیہ کے مقام تے پہنچے نا تے اللہ دے گھر دی زیارت دی نیت لے کے گئے تے پتہ لگا مکے دے کافراں کہ نبی پاک علیہ السلام سفر دے نال آ رہے نے نبی پاک علیہ السلام جنگ دے ارادے نال آ رہے نے رک گئے نبی پاک مختصر میں اپنی ادب والی گل وچ دواں گا کہ وفد آیا مکے چ نبی پاک علیہ السلام سرورا غور کرنا اج تسی بھی بڑے بڑے نعرے مار دے جے ہو تے رسول پر جان بھی قربان اللہ دی قسم ہے گلا گلا جاننا قربان دی جی ہو جان عمل کر کے میرے نبی دے صحابہ نے صحابہ نے اپنی جاناں دی پرواہ نہیں کیتی اگر پرواہ کیتی تے رسول اللہ دے ہو دی پرواہ نبی پاک نے احترام کیویں احترام کیتا عروہ بن صفی آ گیا نبی پاک علیہ السلام دے کول آئے آؤ ذرا واقعہ تہاڈے سامنے پیش کرتا جاواں آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا آج ایمان والے آ کلمہ پڑھ والے آ اج اپنی زندگی نو آؤ نوجوانوں بزرگو اور میری سن والی ماؤ تے بہنو آؤ ذرا اللہ دے نبی دیاں گلاں تے غور کر لئیے آؤ ذرا میرے نبی دے صحابہ دا ادب ویکھدا جا میرے نبی دے صحابہ اللہ دے نبی دا کیویں ادب تے احترام کریا کردے نے اے جناب والا عروہ بن صفی جڑے نے نا اے بڑے دانشور بندے نے انہاں نو اللہ دی بڑیاں اکھاں دتیاں بڑے بڑے فیصلے مکا دیندے بڑیاں بڑیاں لڑائی جھگڑیاں دیاں صلح مٹاں چ مکا دیندے اے نبی پاک علیہ السلام دے کول آ گئے ہاں کر کے ذرا غور کرنا میرے نبی نال کیویں دیاں گلاں پہ کردے نے اللہ دے نبی دے کول آ گئے مسلمانا انا طيبة اعمالكم وانا
نشین کر لے کتے سورت حجرات پڑھیا کر اے نہ ہوئے تو عمل تے عمل کری جانا اے مکے تے بدعا بھی بنائی جانا اے نمازاں بھی پڑھی جائے حج دا بھی پڑھی جائے اگر تیرے تے میرے سینے دے اندر نبی دا ادب نہ آیا یا نبی دا احترام نہ آیا یا جنت تے دور دی گل اے جنت دی خوشبو بھی نہیں سنگی جائے گی اے میرے نبی دے صحابہ نبی دا کیویں احترام کردے نے نا اللہ دے نبی دے کول حضرت جناب رواب بن سقفی علیہ السلام قبول نے کیتا اے جدوں نبی نال گلا پر کردے نے اے جناب نبی نے ہاتھ داڑی مبارک نو سنج کر کے جناب ہاتھ لاوندے نے اے میرے نبی دے ک صحابی قریب بیٹھے نے اللہ دے نبی علیہ السلام دے صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی
قبول سارے بولو اے اسلام قبول نہیں کیتا او ایسا مسلمان بن جا ایسا ایمان والا بن جا کہ تیریاں لوگ گواہیاں دین کے خدا دی قسم فلا بندا دے تو نبی دا احترام کردا سارے پیچھے چلے ایمان والا اے ایمان والا تے اج نبی دا اسی کتنا ادب کردے ہیں کتنا احترام کردے ہیں 25 دسمبر آ رہے ہیں کرسمس ڈے عیسائیت جشن منائے گا کہا کہ حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے اللہ نے بیٹا جنا اللہ نے بیٹا جنا اجنا مسلمان ایمان والا کلمہ پڑھ والا عیسائی سے مبارک بات دے گا تو انہوں کرسمس ڈے مبارک ہوئے وہ ذات وہ تیرے ایمان تیرے اندروں ایمان چمک جاتا ہے جب وہ تیری زبان تے اتنا لفظ آتا ہے کہ تینوں کرسمس ڈے مبارک ایمان والا ہوئے کہ جڑا سورت اخلاص تے ایمان رکھے وہ تو نبی دا احترام رب دا احترام چھڈ دیتا تے تو کبھی بھی ایمان والا نہیں ہو سکتا اللہ دا قران نے کہ لم یلد ولم یولد سارے بولے لم یولد اللہ نے کسے نو پیدا اللہ دا بیٹا اللہ دا بیٹا نہیں نہ اونوں کسے نے جڑیا نہ اونے کسے نے جڑیا تے تو عیسائیاں جا کے کہنا ہے وہ تمہوں اللہ دے بیٹے پیدا ہو تو کلمہ کو تیرے ایمان کی خدا دی قسم تیرا ایمان تیرے اندر نکل جاتا ہے وہ بندہ جڑا کرسمس ڈے تے جا کے عیسائیاں دے کرو اور ایک بار ذہن نشین کر لو شاید ایک بات کر دے کہ جناب مولوی کی انتشار پسند ہے جڑا کلمہ پڑھن والے نے یہ سخت دل نے اور کائنات دے اندر مینوں اینی اپنے بیٹے دی تہانوں وی ہونی ہونی اینی خوشی اپنے پتر دی جنی اللہ دی قسم ہے سانو دنیا تے آون والے نبیاں دی خوشی کلے حضرت عیسیٰ علیہ السلام دی نہیں آدم نبی تو لے کے میرے نبی محمد رسول اللہ جتنے بھی نبی آئے ہر نبی دی ولادت دی خوشی ایمان والے دی ایمان دا مگر خوشی نبی دی ولادت دی ہو گئی حضرت اما مریم نے پیدا کی حضرت عیسیٰ علیہ السلام اللہ دی توفیق دے نال پیدا کیتا اللہ دا بیٹا حضرت عیسیٰ علیہ السلام نہیں ہو سکدا اگر اللہ دے بیٹے ہوندے نا کائنات دے اندر اللہ رب العالمین نے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سارے نبیوں اگر ہو دے دے مگر اللہ دا کوئی بیٹا اللہ دا کوئی بیٹا نہیں رب کسے دا باپ نہیں رب صرف سارے والا ہے اللہ سارے والا ہے کہ تو نبی دا احترام کی کر اللہ کسے نے امام دی عادت بنا ساڈا پیو بڑا ساڈا اوسی اسی ساڈا پاتا ساڈا غریب دا پاتا اوے اپنے ایمان نبی پاک علیہ السلام دا احترام اے نہیں نبی پاک دا ادب تے احترام ہے کہ نبی پاک دی ہر گل نو منیا نبی دی ہر بات نو منیا کر ولیاں دا کوئی منکر نہیں جڑا ولیاں دا منکر جو رب دے قران او صحابہ کرام علیہ کی کوئی زمان کیویں نبی دا ادب تے احترام کر دے نے حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ سارے رضی اللہ تعالی عنہ جناب کباب بن اشیم رضی اللہ تعالی کو میرے نبی دے صحابی حضرت عثمان تے اے صحابی حضرت کباب بن اشیم رضی اللہ تعالی عنہ بیٹھے گلاں پہ کرتے ہیں تے آپ دی عمر بابا سی آپ دی عمر زیادہ سی نبی پاک علیہ السلام سے حضرت عثمان نے ادب دا تقاضا کیتا انداز دیکھو صحابہ دا احترام کرن دا انداز دیکھو حضرت عثمان نے مدینے سوال سماتا اے حضرت کباب بن اشیم صاحب ذرا اے تے دسو کہ نبی پاک تو اڈے نہیں یا تسی بڑے ہو جی انہاں نے پوچھیا سی عمر دا تقاضا کی پوچھیا سی عمر دا تقاضا ادب ویکھنا آو مسلمانو ذرا غور کر دے جانا آو ایمان والے آو ساری کائنات نو پالن والے یا رب العالمین اگر زندگی دتی آ
زبان تے بھی نفرت لے آنا تو والا نہیں کیتا کہ میں نبی تو اسی کہہ دے میں کہ اسی نے بنا دے سارا بڑے اللہ دی قسم نبی دے صحابہ اتنا ادب تے احترام کر دے انی گل وی منہ چوں نہیں کڈی کہ میں نبی پاک علیہ السلام سے وڈا ایک اور صحابی نے جنہاں دا نام ہے حضرت اسلم سواد والا اسلم رضی اللہ عنہ اج اسی سب کاروبار ساڈا بڑا بزنس ہے اسی بڑے دانشور ہیں اللہ دی قسم کوئی ایک بندہ بڑے بڑے دانشور دے کاروبار نہیں کرتے نبی علیہ حضور بس ساری شادی ہونے والی پھر یار داڑھی کوئی عیب ہے اللہ کی قسم اگر عیب داڑھی عیب ہو بھی تے نبی پاک رسول اللہ دے چہرے تے نبی پاک علی سلام سب سے کائنات اس نے یوسف دے بڑے بچے مگر اللہ کی قسم امی عائشہ فرماندیاں نے اگر جنہ نے یوسف علیہ السلام نو ویکھ لیا سی نا تے جنہ نے اپنے انگلاں کٹیاں اپنے ہتھ لائے باما رانا اگر رسول نے ویکھ لی تے اپنا تھوڑا نال اے میرے نبی دا حسن اج تو تے میں اسی اس گئے گزرے دا تیری نبی نے کہا او تو کاروباری تیرا سارا تیرا مال Cause I'm
پانی نہیں ملے گا محشر کا میدان ہوے گا تے میرا نبی خود فرمائے
اللہ دے نبی علیہ السلام جدوں بکے چ مدینے آئے اللہ سارے نوں مدینے لے جائے اللہ سب نوں بکے دی یاد نصیب فرمائے اللہ دے نبی جدوں بکے مدینے آئے حضرت ایوب انصاری رضی اللہ ہو کالا آپ دے گھر دے اندر قیام ہو گیا داچی آپ کے رکی نبی پاک علیہ السلام دی حضرت ایوب انصاری دے کوئے دے کے رب کو حکم ہویا کہ اگر ٹھہر پے تے ایوب انصاری دے گھر دے اندر داچی رکی نبی پاک مارے حضرت ایوب انصاری کو مسر حضرت ایوب انصاری نبی پاک اندر داخل ہوئے ان دو منزلی مکان ایک تھلے والا پورشن تے کتے والا پورشن حضرت ایوب انصاری نبی پاک نے فرمایا اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ کا نبی تیرے گھر دے اندر رہنا چاہتا ہوں تیرے گھر قیام کرنا چاہتا ہوں حضرت ایوب انصاری ہاتھ جوڑ کے کھلو گے سونیا تھلے نہیں رہنا اللہ نے نبی تہانوں اتلی منزل تے رکھ لیا نبی پاک علیہ السلام نے فرمایا نہیں ایوب انصاری اسی تھلے رہاں گے میرے نبی نے صحابہ دا ادب ویندا جا اللہ دے نبی نے صحابہ نبی دا کتنا ادب کرن والے نبی دے صحابہ نبی دا کتنا احترام کرن والے آپ مسلمان کرسمس دے منان والے نبی نے شریعت نو ساری رات پانی چھت دے رہے ساری رات پانی سکو دے رہے
کوئی پتہ نہیں کیڑے ویلے تے کیڑا بندہ اج اپنی زندگی نو رسول اللہ اور رسول دا صدقہ ہو علیہ کی وسلم دے صحابہ کے متے گزارے گا او یقینا کامیاب ہو جائے گا اللہ رب العالمین دی بارگاہ وچ دعا گو ہاں کہ جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے وما توفیقی الا بالله.